خاوند کی شان اور عظمت اور خاوند دے حقوق عورت دے ذمے کیا ہے، اس دے حوالے نہ کچھ گزارشات کرنیاں۔ خصوصاً اج دا پیغام خواتین دے نام ہے کہ جس طرح ہر کسی تے حقوق اللہ فرض نے، حقوق العباد فرض نے، حقوق الوالدین فرض نے، خامن دے ذمے اپنی زوجہ دے حق اور حقوق ادا کرنا نبھانا فرض نے، اسی طرح عورت دے ذمے اپنے خامن دے حقوق اور فرائض نو نبھانا واجب کر دیتا گیا ہے۔ اسلام دی نگاہ دے اندر ایسی عورت بالکل بیکار، گناہگار، اللہ رب العزت دی مجرم ہے جیڑی عورت اپنے خاوند دی ناشکری اور خاوند دی عزت، ادب، احترام اور خدمت نہیں کر دی، ناراض رکھ دیے، اس عورت دی دنیا بھی ختم ہے اور آخرت بھی ختم ہے۔ بے شک عورت نمازاں پڑھ دی ہوئے، تہجداں پڑھ دی ہوئے، مسائل سمجھن والے نے، بڑے صدقے کر دی ہوئے، خیراتاں، حج تے عمرے تے مسجداں بنوان دی ہوئے، تبلیغ کر دی ہوئے، معلمہ ہوئے، بڑی کو پڑھی لکھی ہوئے، ڈاکٹر ہوئے، پیسہ کمان دی ہوئے، لیکن جیڑی عورت اپنے خامن دی فرما بردار نہیں، اس دی خدمت گزار نہیں، اللہ پاک دے ہاں وہ عورت مجرم ہے اور خطاکار ہے اور گناہگار ہے۔ اللہ دے ہاں اس عورت دی ویلیو ہے، اس دا مقام ہے جیڑی اپنے خامن دی خدمت کر دیئے، قدر کر دیئے، محبت کر دیئے، اس دی پسند اور ناپسند دا ہر قدم تے خیال کر دی، پورا پورا احساس کر دیئے، خامن دی غیر موجودگی دے اندر اپنی پوری رکھوالی اور کر دی اور اپنی عزت دی حفاظت کر دی۔ اسلام اور اللہ رب العزت دے ہاں ایسی عورت ہی عظمت والی، مقام والی۔ آئیے میں بڑی محبت نال دسنا کہ خامن دی عظمت کی ہے اور عورت نے کس طرح خامن دی خدمت کرنی ہے، اور عورت جیڑی خامن دے نامے سب کچھ لا دیندی ہے، اس عورت نو اللہ رب العزت دے ہاں مقام اور عظمت اور انعام اور اکرام کی ملتا ہے۔ انشاءاللہ میں دو چار باتاں تھانوں سمجھان دی کوشش کرنی ہے۔ اللہ پاک شرح صدر فرما کے حق سچ بیان کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ قرآن پاک سنیے ذرا بڑی محبت نال، بڑے پیار نال اور بڑے خوش دلی نال اج دا پیغام سنیے ذرا۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوندا جاواں۔ میں بڑی محبت نال اج دا پیغام دینا چاہنا، اور جناب اج دے اس پیغام نو ہر گھر دی نظر کرنا، اج دے اس پیغام نو ہر گھر دے اندر چلا دینا۔ آئیے ذرا توجہ کرنا، قرآن پاک دا ایک اور مقام سنیے ذرا، خاوند دی شان تے خاوند دی عظمت، خاوند دا مقام، اللہ اللہ سنیے ذرا قرآن پاک سنیے۔ فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم۔ اے پیغام اس عورت نو قرآن پاک دی زبانی پیغام ہے، جس عورت نو اپنے خامن دا فیصلہ اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن دا حکم اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن دا آرڈر اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن تے تسلیاں نہیں ہوندیاں، جس عورت نو اپنا خامن جناب والا حکم چلاندا گھر دے اندر چنگا نہیں لگدا، بولدا چنگا نہیں لگدا، اے اس عورت نو پیغام ہے، اس عورت نو جناب والا اے پیغام ہے، اور قرآن پاک دی زبانی پیغام ہے۔ چہال کرنا ذرا، اگر کسی نو شک ہوئے تے جناب والا اے پنجواں سپارہ تے سورہ نساء اس نو کھول کے پڑھ لینا، اے آیت نمبر 34 کی ترجمے نہ تلاوت کر لینا۔ قرآن اندر فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم۔ اللہ فرماتے نے فرمایا دنیا والےو، فرمایا سم مرد نو عورت تے حاکم بنا دیتا ہے، عورت تے فیصل بنا دیتا ہے، عورت دا سربراہ بنا دیتا ہے، عورت دا ہر فیصلہ مرد کرے گا، عورت دا ہر جناب والا معاملہ اے جناب والا مرد طے کرے گا، عورت نو دے اندر اختیار کوئی نہیں، عورت دے ذمے اے کہ جناب خامن جو حکم کرے او دے مطابق چلنا۔ اے خامن دا جناب والا حق کے عورت دے ذمے دھیان کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ عورت دے ذمے عورت نو چاہیے کہ جناب اپنے خامن دی عزت کرے، اپنے خامن دی توقیر کرے، اپنے خامن دی مہماناں دی طرح قدر کرے، اپنے خامن نو جناب والا کسی قسم دی تکلیف نہ آن دے، اپنے خامن دے ہر معاملے دا خیال کرے، خامن دی آمدنی دے مطابق خرچہ کرے، خامن گھروں ٹر جائے تے او دے واسطے دعاواں کردی رہے، خامن گھروں نکل جائے تے اپنے جناب والا خامن واسطے اللہ رب العزت کرو خیرات تے برکتاں منگدی رہے، خامن دی غیر موجودگی دے اندر اپنی عزت تے آبرو دیاں حفاظتاں کرے، اپنے ہر معاملے دی حفاظت کرے۔ اے عورت دے ذمے خامن دے حقوق نے، اور عورت جدوں بھی اپنے خامن دے سامنے بولے ادب نال بولے، احترام نال بولے، محبت نال بولے، ایویں بدتمیز تے حکمرانہ انداز نہ اپناوے، اپنے خامن نو انتہائی ادب نال بولے۔ یاد رکھنا موت پینو گل سننے اج ذرا، جیڑی عورت اپنے خامن دا ادب تے احترام نہیں نہ کر دی، اللہ رب العزت دے ہاں اس عورت نو
نو رسوا سمجھیا جاندا ہے، اس عورت نو بیکار سمجھیا جاندا ہے۔ دھیان کرنا، ذرا غور کر دے جانا، بڑی محبت نہ گل سننا ذرا، آؤ نا میں تنوں دسنا چاہنا وا اپنے پیغمبر دی حدیث سناوا۔ اور جیڑی عورت پہلی حدیث سنا لگا ذرا ذہن چ بٹھا لو، اپنی ازواج نو جا کے سنایا جے، توجہ کرنا ذرا اللہ۔ اور جیڑی عورت اپنے خاوند دے فرائض نبھاندی ہے، اپنے خاوند دے حق ادا کردی ہے، اپنے خاوند دی خدمت کردی ہے، اپنے خاوند دا ادب عزت احساس کر دیئے، اپنے خامن دا اچھا ویلکم کر دیئے، اپنے خامن مسکرا کے دے الوداع کہیں دیئے، اس عورت دے بارے ذراؤ میں قرآن پاک تو تے دس دیتا ہے، اور ذرا میں نبی پاک دا فرمان بھی سنا دینا اس عورت دے بارے۔ اور جیڑی عورت فرما برداری اطاعت گزاری اور خامن دے ہر حکم دے مطابق چلن دی کوشش کر دیئے، ذرا اس عورت دی گر سن لیا جے، ذرا دھیان سن لیا جے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها وأطاعت زوجها دخل الجنت۔ اللہ اللہ توجہ نال گل سن لو ذرا، میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک ایک اور سے نال دی ملدی جلدی روایت سنن ذرا، فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اذا صلت المرأة خمسها وحسنت فرجها وأطاعت بعلها دخلت من أي أبواب الجنة شاعت۔ فرمایا جڑی عورت 5 نمازاں پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اور جناب والا اپنی عزت تے آبرو دی حفاظت کر دیئے، فرمایا اپنے خامن دی اطاعت کر دیئے، اپنے خامن دی فرما برداری کر دیئے، اپنے خامن دے حقوق ادا کر دیئے، اپنے خامن دے ہر معاملے دا خیال کر دیئے، یہ دی پسند تے نا پسند اپنے ہر معاملے جمیں دیئے۔ میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اے اللہ نو ایڈی چنگی لگ دیئے، اللہ دیاں اس عورت دا ایڈا اچھا مقام اللہ اللہ نو ایڈی پسند ہے عورت، آسمان تو آواز ہوندی ہے نی بی بی جدوں تو ساڈے کو لائیں گی عزیب تیرے واسطے اپنی جنت دے 8 دروازے انو کھول دیاں گے۔